رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الرؤوف الرحيم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. تمام احباب درود شریف والصلاة والسلام علیکہ، صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، السلام علیکہ وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا مرشدی یا رسول رب العالمین وعلی آلکہ واصحابکہ یا جد الحسن والحسین. رب لم یزل حمد الثناء لا تعداد درود السلام بارگاہ ختم رسول مولا کل تاجدار انبیاء احمد مجتبی شافی روز جزا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. اج دی محفل پاک جو کہ عزیز القدر محمد ذکاء اللہ اور اس کا بیٹا صفدر حسین اور اس کے باقی رفقا تمام نے کریم آقا دے میلاد سرکار دی غلامی واسطے انعقاد کیتی. اللہ انہاں دی کوشش کاوش نو اپنی بارگاہ وچ قبول و منظور فرما لے، اور یقیناً اس ذکر نو اللہ نے شرف عطا فرمایا ہے کہ اسی یہ اتنی آخ دے کہ یا اللہ یہ محفل قبول کریں، کیونکہ ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ ذکر ہے کہ جیڑا بندے دی زبان جو پچھے نکل دے اللہ دی قبول دی سند پہلو عطا فرما دیں دے ہوں گے. اور یقیناً اس ذکر نو شرف ہے کہ اس ذکر دے نال جیڑا ذکر لگ جائے اللہ وہ ذکر قبول کر دیں، اور جیڑی اس ذکر دے نال فکر لگ جائے اللہ اس فکر نہ بھی قبول فرما لیں دیں. اور میرے عزیز القدر علامہ صاحب نے ایک میری دو تین چیزاں توجہ کروائی، بندہ انہا چیز آپ کے سامنے یقیناً عرض کرتا جاوے گا. ایک پہلی اور بنیادی چیز ہے کہ نسبت کوئی بے معنی یا بے مقصد چیز نہیں، بلکہ رب دے قرآن نے اور تاجدار مدینہ دے فرمان نے یہ ساڑھے کے واضح فرما دیتا ہے کہ باویں چیز گندی بھی ہوئے مندی بھی ہوئے لڑ چنگیاں دے لگ جاوے پھر اللہ اس گندے دے گندالو نہیں ویدا، بلکہ سونیاں دے سونے سنگ دا صدقہ ان میں بخت عطا فرما دیں دے ہو سن. بندہ بے عمل بھی ہوئے، بندہ ناقص بھی ہوئے، گناہگار بھی ہوئے، بندے نے سنگ چنگا لب جاوے تے مڑ مالک اس شے دے گندالو نہیں ویدا چنگیاں دے سنگ. پھر بولو چنگیاں دے. اور ادھے دی عجرز کرنے ہیں بہت سنگ ہے کی نسبت آکھیا کن جاندہ ہے، نسبت نا کیڑی شاید ہے. نسبت دمانا ہوندہ ہے کسے نال منسوب ہونا، کسے نال منسلک ہونا. تو جیڑا کسے نال منسلک ہو جاوے، ہن آپ نے تے بہ کے ٹالی گناہاں دی بڑے ڈیرے دے پریوں دے منصب لوگ ایک فیصلہ کر چھڑیا ہے. ایس ممبر تے بہ کے حافظ صاحب ہون، میرے عزیزہ سارے بیٹھے ہو، چاہے کسے منصب تے فائز بندہ ہوئے تے او کتے دی گل کرن لگ پوے تے ساریاں کھلو جانے انہاں شاہ جی حیا ہے، پر ممبر دی نسبت سونے دے نال تے اے پا کے ادھے تے بہ کے پلیت دا ذکر کری دا نہیں. اے کیونکہ کتا پلیت ذکر چنگا ہے، منصب چنگا ہے،
لیکن اللہ دا قرآن فرماندا ہے کہ بھاویں کتا ہوئے سنگ ولیاں دے لگ جاوے مڑ اللہ او دے گند آلو نہیں ویدا سونیاں دے سنگ آلو ویکھدا پیا اسی دا ہن اے تے ہن اسی تے نکی جی گل کیتی نا پر ہن اے تے گل صرف ذکر کتے دا کریے تاں وی کوئی نہیں کرن دیندا تے جے بندہ آکھے با میرا کتا ہنج دو پیر کر کے بہ گیا میرا کتا ہنج کروٹ بدلے یہ تو بڑی عجیب جی گل لگدی ہے لیکن سورہ کاف پڑھ کے وے کہ کلا دا تفسیر ہے او دے اللہ کتے دیاں کروٹاں دی وجہ ذکر کردا ہے او دے چلا آتا ہے بھئی او وقلبہم باسطن ذراعیہ بالوسید اللہ دا صحاب کاف دا کتا اپنے دووے پیر پھیلا کے بہ گیا غار تو باہر ہن غور پھر کرن والی گل ہے اے ذکر ہن صرف ٹالی قرآن نہیں ہوندا قرآن لے رہے بے ایک کائنات دے ہر کونے تے پڑھیندا ہے تے میں خود ادا ایک آپ سامنے عرض کراں با کعبہ جا آئی مہینہ رمضان دا تے عشاء دی نماز آئی تے کعبے دے وچ کھلو کے با جماعت جدو امام کعبہ نے پڑھیا نا وقلبہم باسطن ذراعیہ بالوسید صحابہ کہف دے کتے دا نام لیا سلام پھری ویا میں نال والے دا ہاتھ پھدیا میں آکھیا اے مولوی ایک کلب تے کتے نہ آکھیا جاندا ہے امام کعبہ کعبے وچ کھلو کے کتے دا پیا نام لیندا ہے اس کہا شاہ چپ کر جا اے بے نسبت دا نام نہیں پیا لیندا نسبت والے دا نام پیا لیندا او سیدھا فرمایا نسبت وچ کتا بھی آ جاوے تے اللہ دے ذکر دا حصہ بن جاندا ہے قرآن دا حصہ بن جاندا ہے اور اس نسبت نو اگر آسانی نال جناب سمجھن گے تے اسی ان آسان کرساں با جڑا نسبت وچ آ ونجے کسے سنگ وچ آ جاوے اللہ ان درجات کیویں عطا فرماندن اے نماز ایتھے جے سارے پڑھ دیو اے حافظ صاحب پڑھا رہے ہون یا کوئی سنگی پڑھا رہے ہوئے تساں ساریاں اس گل تے توجہ فرمانی ہے نماز کدے واسطے پڑھ دی پرسو کدے واسطے پڑھ دیو اللہ واسطے پڑھ دیو تے اللہ دا حکم ہے اللہ دا فرض ہے نسبت سنگ ایدہ درجہ اللہ نے کے بنا چھڑے ہے نماز ہوئے فجر دی نماز ہوئے ظہر دی نماز ہوئے عصر دی نماز ہوئے عشاء دی مغرب دی کوئی نماز بھی ہوئے تے بندہ اپنے گھر وچ جدو حیا علی الصلاۃ دی صدا ہوئے حیا علی الفلاح دی صدا ہوئے بندہ اپنے کمرے وچ نماز نیت لوے ہر رکعت دے اندر پورا قرآن پڑھے اللہ ان توفیق عطا فرماوے اس تو بعد بھی اگر کسی اہل علم کول جاوے تو نہ کہ با اے دس نماز جے میں پڑھیے یہ دا بدلہ من کے لبے ہے اسا کہا جے اللہ تیری اس محنت نو قبول کرے جڑے 4 فرض پڑھے نہیں اللہ تین 4 فرضاں دا درجہ عطا فرما دے سی دا کتنا عطا فرما دے سی 4 فرضاں دا درجہ عطا فرما سی اللہ قبولیت دے سی اس سن ہر رکعت وچ سورہ بقرہ پڑھ لئیے اس ہر رکعت دے اندر کوئی اور سورہ مبارکہ پڑھ لئیے اے بار سنگ تو پہ پڑھ دے حافظ و نہ ٹالی قرآن وچ نماز نتا لئیے اے پہ پیڑی صورت وچ پہلی جڑی رکعت ہے دے سورہ کوثر پہ پڑھ دیں آخری رکعت چ سورہ اخلاص پہ پڑھ دیں انہا سلام پھر آیا انہا قرآن دیاں نکیاں صورتاں پڑھیاں میں یا تساں قرآن دیاں وڈیاں صورتاں پڑھیاں تے جناب پہ حکم ہوندا ہے بھائی ان ہکی نماز دا درجہ لبے ہے تے میں کہا جی نہ حافظ اور مگر پڑھیے انہاں نے کے لبے ہے انہاں کہا شاہ جی انہاں نے 27 نمازاں دا درجہ لبے ہے میں کہا قرآن اس چوکھا پڑھے آہا درجہ اوتھے بالا پہ لبدا ہے اسا کہا شاہ جی اے بے سنگا ہو کے پہ پڑھ دا ہا دوجے سنگ دے نال پہ پڑھ دے آن تے جڑا سنگ وچ آ جاوے مڑ او دیالو نہیں وکھیندا اللہ سنگیاں دا سردا درجہ عطا فرما دیندا اسی دا آکھیا نا وَآقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ اللہ دے رکوع کرن والیاں دے نال اے دا مطلب بندہ سنگ وچ آ جاوے مڑ بندے نے او دی محنت دا صدقہ نہیں لبدا اللہ سنگ دا صدقہ عطا فرما دیندا اسی دا انہیں نیاز لے جا کے ان آسان کر دے جساں با سنگ جڑا بنائے ہوئے مستان علی شاہ صاحب دا ہوئے یا کسے دا ہوئے اے تے ہوگی نا نماز ایتھے بیٹھیو نماز ایتھے بھی اللہ واسطے پڑھ دیاں تے استاد جی جناب قاری صاحب تشریف لے کے کعبے گئے ہون اے سفیان ہے میرے سارے عزیز صرف کتاب میں اس تو کردہ سمجھانا مقصود ہے اسی ایتھے بھی نماز پہ پڑھ دیاں
ہن ایتھے نماز کدے واسطے پڑھ دے اور دسو کدے واسطے پڑھ دے ہو تے پنڈی بٹیاں کدے واسطے پڑھ دے ہو حافظ آباد کدے واسطے پڑھ دے ہو مسجد نبی کدے واسطے پڑھ دے ہو کعبے کدے واسطے پڑھ دے ہو ہے ہر جاتے اللہ واسطے گھر پڑھیے ہیک لب دیئے جماعت نال پڑھیے 27 لب دیاں تے جے مڑ ہون اگلی مڑ نسبت دینا گل کر لویے تے جے بندہ واندہ روے مسجد نبی ویچ ہے او بھی مسجد ہے اے بھی مسجد اس مسجد نے رسول اللہ علیہ سنگ لب گیا ہون 2 فرض پڑھیے حکم آمدائے با اے 27 تے لب گئے نا جماعت دا صدقہ تے نال 50,000 تو 50,000 دا حکم ہے آکیا 27 جماعت دا صدقہ 50,000 محمد عربی دی نسبت دا صدقہ اللہ تعالی فرما دیندہ ہونے بھی نماز ہی ہے ایتھے 1000 ہوئے اوتے 27,000 او بھی نماز اے بھی نماز رکعتاں بھی برابر ٹائم بھی کو جیا اے دا مطلب نکلیا بجے جا دی نسبت بدل جاوے مڑ اللہ عبادت آلیاں دی عبادت نو بھی درجہ دیندہ ہے نال نسبت دا بھی درجہ عطا فرما دیندہ سیدھا اے تیس زیادہ درجہ ہو گیا نا ہن اوہی بندہ اتھا نکل پیا اس جا کے کعبے ہوئی 2 فرض پڑھ لائے جدو کعبے 2 فرض پڑھ لائے تے کعبے 2 فرض پڑھنے تو بعد اوتھے 1000 تو 50,000 27 نال ضرب دے گئی تے ہن اوتھے وڈا سارا لکھے ہوئے جیڑا کعبے وچ 2 رکعتاں پڑھے اللہ 27 دا بھی درجہ عطا فرما دیندہ ہے نال ہر رکعت نو اللہ لاکھ نال ضرب دے کے کائنات نو واضح کر چھڑ دے با متے سمجھدار میں جائیں برابر نو متے سمجھدار میں سنگ برابر نو اے جائیں بدلن تے درجے بدل دین نسبتاں بدلن تے اللہ عبادتاں دیا رنگائی تبدیلی عطا فرما دینا قبلہ پیر سید علی حسنین صاحب میں اب عرض کردہ جا اجے میں بھول لو بھی اس نسبت دے بارے چی میں جملہ عرض کردہ ونیا علماء دی ایک کثیر تعداد کی آیت گل عام دی ریکارڈ گل ہوں دی اے جڑے نماز پڑھ کے ہم دیو نا ایتھے سجے موڈے والے کدی فرشتے نال سوال کریا ہے دیہڑی وچ کتنیاں پڑھ دے ہو اور دسو کتنیاں پڑھ دے ہو تھوڑیاں میں چلو پڑھ دے ہو سی اللہ ساڑھے تے فرض کتنیاں کر چھڑیاں اچھا 5 پڑھ دے ہاں کو بالا زود کرے تے تامی 5 پڑھ دے کو جو تھوڑا زود کرے تے تامی فرض 5 پڑھ دے اگو تیو کہ تحجد پڑھ دے او اشراق پڑھ دے او ابابیل پڑھ دے او کوئی اور چاشت نفل پڑھ دے یہ علیحدہ معاملہ ہے فرض 5 ہیں ہن میں جے ایک دیڑے 5 پڑھ لواں یا میرا سنگی کوئی 5 پڑھ لوے تے او جڑا فرشتہ نال ہیں کرامن کاتبین انہاں کول سوال کرے بندہ پوچھتے سکتا ہے نا با میں 5 لکھیاں اسی اکثرہ دیہڑی کریے نا تے منشی کے گل لکھاوی دیئے با میری 29 دیہڑیاں نہیں کوئی وچے بھولتے نہیں نہ گیا خطرہ اے راندہ ہے با ایس دینا ہے اجر دیہڑی 700 دے حساب نال متے میری دیہڑی مار چھڑے بندہ فرشتے نال سوال کرے با میں جے 5 پڑھیاں ہاں لکھیاں کتنیاں نہیں فرشتہ واپسی جواب دیندہ ہے تم 5 پڑھیاں ہاں میں 50 لکھ کے لئی وئی نا بندہ مڑ سوال کر سکتا ہے جدوں میں پڑھیاں 5 نو 45 کدوں آ گئیاں تے فرشتہ جواب دیندہ ہے اے 5 تیری کار دا صدقہ 45 سونے محمد نسبت دا صدقہ تھا اے دھمت اے دا مطلب میں آپ اگر گزار رہا میرے مولا کائنات دا نہ رہتے دے تو بڑا کوئی نعرہ ہو سکتا وہ کائنات دا پیر علی ہے جدہ علی پیر نہ ہوئے دا کوئی پیر ہو سکتا علی پیر کائنات دا پیرے آپ اگر گزار رہا اے دا مطلب ہون 5 سن لبیاں محنت دا صدقہ 45 سونے دی نسبت دا صدقہ 45 سونے دی موڑ بولو 45 سونے دی ہونے نا اور اگر اسی کر لبیے 45 سونے دی نسبت دا صدقہ ہون کسے دا لحاظ ہوئے ایک نال ایک لب بنجے تامی بڑی بڑی ساری گالے او ڈبل شاہ آیا نا ڈبل شاہ او بڑے روپیے ڈبل کردہ ہا اخیر تے لوٹ لیا ہاز او دا اخیر لا ٹائم 3 مہینے آ سال بھی دیندہ رہا 6 مہینے بھی دیندہ رہا او بھولے ہو بندہ جیڑا سٹیٹ لائف وچ انشورنس کرمدہ ہے
20 ਸਾਲ ਰੁਪਏ ਦੇ ਕੇ کروڑ نال کروڑ لیندا ہے تے موڑا دا سٹیٹ لائف دا دین ہے او دین جاننے والیا جے ہکی نال ایک لبے تے دین جاندا ہے تے زہرا دے بابے دا دین کیویں بھول سکدا ہے پر جدا صدقہ اللہ دیہاڑی وچ یا سالے وچ دوریاں نہیں کردا 2 سالاں وچ دوریاں نہیں کردا اللہ دا جے تو سلام پیچھے پھیردا ہے میں محمد دا صدقہ 9 گنا نال ہور عطا فرما دیندا اجے تیرا سلام پھردا نہیں میں سونے دا صدقہ پہلو عطا فرما دینا اے دا مطلب سن جو لبدا ہے اے ساڈی کار دا صدقہ نہیں مدینے دے تاجدار دی نسبت دا صدقہ اللہ عطا فرما دینا اور اسے سنگ نو اللہ حسن کے عطا فرمایا ہے اور اس نو حسن نو اگر ایک ایک پہلو وچ لے کے آویے ایک ایک درجے وچ لے کے آویے ایک ایک اپنے کلمہ پڑھن تو لگ کے ہونے اور نہ میں تھوڑے سامنے اسے نسبت نو کھول کے دس چھڈا اور رب دا قرآن پڑھن والے آؤ اے ترکڑی دھری گئی تے ترکڑی دھری کے اے دیتے اگر اسی تقابلی جائزہ یا اسی کدی منصبی یا تول کریے عمر بھی بڑا بڑی دے کردار ادا کر دیئے محنت بھی بڑا بڑا کردار ادا کر دیئے رات دا جاگنا بھی بڑا بڑا کردار ہوندہ ہے تے جے ہوئے موسیٰ علیہ السلام دا امتی حضرت ہوئے کی دا موسیٰ علیہ السلام دا بولو ہوئے موسیٰ علیہ السلام دا امتی عمر بھی ڈھیر ساری ہوس تے ساری عمر دے ویچ او دا کم بھی ایک ہوئے با فجری جاگ دائے 100 سال عمر پاوے فجری جاگ دائے 1000 سال عمر پاوے دیاڑی ساری جہاد کر دائے راتی ساری قیام کر دائے نال اپنے گھوڑے دا پسینہ خوشک نہیں ہون دیندہ سر سجدے جو نہیں چاندہ یہودی تانا مارن اونا کیا سونیا ہر گلوں تے تیری امت ود گئی ایتھو کے میں ود سی ان آندیاں عمرہ تھوڑیاں ساڑیاں عمرہ چوکھیاں ان آندیاں عبادتاں تھوڑیاں ساڑیاں عبادتاں چوکھیاں سرکار دے چہرے تے تھوڑا جا ملال آ گیا رحمان نے فرمایا سونیا تیرا شرفے والا صوفہ یوتی کا ربو کا فتردہ حبیبہ جدو گل تیری آ جاوے میں تولا لو نہیں ویدہ محمد سونے بولا لو ویکدہ بیا صلی انہوں نے کیا او ساڑھی 1000 سال دیا عبادت ہو گئی ساڑھا 100 سال ایک پاسے ہو گیا اللہ نے کیا حبیبہ ان ترکڑی انہاں دے ہاتھ وچ دے چھڑ میں تیرا صدقہ پیا دینا یا اللہ کے پیا دینا ہے اللہ دا انہاں دا 1000 سال ایک پاسے مصطفیٰ دے غلام دی ایک رات ایک سال ایک پاسے 100 سال ایک پاسے سرکار دے غلام دی ایک رات باسو ایک رات اور موڑ بولو ایک رات میں کولوں ہیر کہانی نہیں پہ بول دا اکسو شاید یہ کی میں گل کر چھڑی ہے با ایک رات دا جوڑ مہینے نال نہیں ایک رات دا جوڑ 2 مہینے نال نہیں ایک رات دا جوڑ سال نال نہیں اللہ دا جدو یار میرے دی گل آوے نا مڑ میں جوڑاں یا تولاں لو تویدہ نہیں محمدیاں استا لو ویکدہ پہ ہو سانتا اللہ فرماتا لیلۃ القدر خیر من الف شہر حبیبہ تیریاں نوکران دی ایک رات ایک پاسے انہاں دے سالان دی عبادت اے دا مطلب سانکار دا صدقہ نہیں مصطفیٰ دی نسبت دا صدقہ اللہ تا فرماتا اور جی دنال سونے دی نسبت ہو جاوے او دی کوئی مثل بن سکتا ان اللہ دے قرآن چے مڑنا عرض کریے یا اللہ سال تے لب گیا ان امتاں جے 1,24,000 بنائیا ان امتاں وچوں بہتر کیڑیے ہر امت دی پہچان اس دا نبی اللہ نے فرمایا مڑ کیوں پریشان ہوندہ ہے جدے نال میرا مصطفیٰ ہوئے وڈا بھی ہو بندہ ہے درجہ بھی اللہ ہو دائی بندہ ہے یا الہ مالک انہاں تے عمران دیاں وڈیاں انہاں دیاں محنتاں وڈیاں رحمان فرماندہ ہے انہاں دیاں محنتاں وڈیاں تھوڑا سائیں میں وڈیاں تو وڈا بنا چھڑیا تھوڑا کریم میں وڈیاں تو وڈا بنا چھڑیا تھوڑا نبی میں وڈیاں تو وڈا بنا چھڑیا بلکہ رب فرماندہ ہے ہر وڈے دی وڈیائی بھی قائم ہے تے محمد عربی دی سخا دا صدقہ قائم فرما دی میرے محترم امت دی گل ہوگی اللہ فرماتا کنتم خیر امت اخرجت للناس دے الفاظ استعمال کر کے اللہ نے چٹے کالے
گورے اپنی ساری مخلوق نو ایک پاسے رکھیا مصطفیٰ دیا نوکران ایک پاسے رکھیا یا الہ مالک ہر شے ایک پاسے رسول اللہ علیہ ایک پاسے مڑ وعدہ کدہ ہے تے وڈا کیڑا ہے فرمایا وڈا اوہی ہوندہ ہے جیڑا میرے نبی دی نسبت آلہ ہو جاوے کیونکہ اتیا کہ اللہ دا ہے میں عمران دے میارہ لونے ویدہ محمد عربی دے سانگا لو ویکدہ پیا 1,26,000 وچوں وڈا درجہ اللہ عطا فرمایا مصطفیٰ نے غلامان عطا فرما دیتا ان اجے بھی تیری گل سمجھ وچ نہ آوے تیس نسبت نو میں انج بولدا جا ساندا اوے 1,26,000 پیغمبر دی امت آئی جیڑا شیشہ ویدہ ہے نا تے شیشہ ویک کیا دائیں ہائے میرے وال ہائے میریاں زلفاں ہائے میری پیشانی ہائے میری ریش ہائے میرے چہرے دا نور وہ تو پڑھ لیا کر اللہم صلی علی محمد و آل محمد آخسو شاہ جی شیشہ بھی میرا چہرہ بھی میرا گھر بھی میرا درود دا کے تعلق تے میں رب دے قرآن تو عرض کردہ جا ساندہ اللہ دا قرآن آدھائے پجڑے تیری صورت ہے تیری پر تیرا صدقہ نہیں صدقہ محمد عربی دا عطا فرما دے دیتا صورت تیری ہے پر صدقہ کدہ سونے نبی دا آخسو شاہ جی میری صورت نال سونے دا کے تعلق ہو گیا کہ اللہ دا قرآن دا وما قان اللہ لیعذبہم وانت فیہم اللہ دا میں تھن گرک کر چھڑنا ہا میں تھن تباہ کر چھڑنا ہا میں تھن بے صورتیاں کر چھڑنا ہا میرا زوال عمدہ ہے پر جدو میں ویدان ودھا واللیل اذا سجا جدو مصطفیٰ دے مکھڑیا لو ویدان اللہ دے مڑ میں تھوڑے گندہ لو نہیں ویدان سونے محمد سانگا لو ویدان پیدا اس تو بڑی کائنات چو اور کوئی نسبت ہو سکتی او بولو سارے نسبت ہو سکتی سونے دی نسبت دا سارا کرشمہ آدھیاں نسبتاں ملیاں سونے دی نسبت دا صدقہ مان ممتا ملی سونے دی نسبت دا صدقہ سن ایمان ملیا سونے دی نسبت دا صدقہ ایسا میلاد دا صدقہ او باز ملان دے سیند ویچ سوال آوے با میلاد کیے انہا کی یہ جدہ صدقہ اللہ کائنات نو مارزے وجود عطا فرما دیتا جو کچھ ملیا مصطفیٰ دا صدقہ شفاواں ملیاں مصطفیٰ دا صدقہ عطاواں ملیاں مصطفیٰ دا صدقہ وہ شکلاں ملیاں مصطفیٰ دا صدقہ اور جیڑا میرے مصطفیٰ دے نال منسلک ہو گیا جیڑا میرے نبی دی نسبت دے دور رہ گئی جیڑا سونے دے رنگ دیاں رنگیاں دے رنگ وچ بھی رنگی گیا اوتے آ کے بھی جملہ مڑ بلی ویندا ہے اوے آ میں جگہ پاواں تسی جگہ پاؤ جیڑا جگہ گندا ہوئے جیڑا جگہ پسینے والا ہوئے جیڑا جگہ ماڑے تو ماڑا ہوئے اس مڑ جگین چا بندہ آکھے اس وقت دا بادشاہ ہوئے تے جڑا سومنات دا مندر ہوئے تے مندر فتح نہ ہندا پیا ہوئے تے محمود غزنوی آکھے 1000 حملہ کیتا حملہ کیتا 40 ہو گئے 24 ہو گئے ڈھاندا نہیں پیا کسے کان لایا ہو سکیا محبوبہ محمود غزنوی انہیں تلوارہ نال نہیں ہونا اے مصطفیٰ دیاں سونیاں غلامہ تے محمد دیاں 11 نال ہوندا پیا انہاں کہے کیڑا ہے بھائی ایڈا کیڑا کام ہوئے سیدھا پجی دنال سومنات دا مندر ڈہ جا سیدھا اسے کیا کسی اللہ علیہ نسبت علیہ نے مل لائے جڑا رنگ مصطفیٰ دے چرنگیتا ہوئے اسے کیا کیوں وہ منجی خان چلان دے اسے کیا منجی خان نہیں چلان دے انہاں نے بولان دی تاثیر ہے جدو سونے دا نام لے کے بول دیں اللہ مڑ نکیاں آلو نہیں ویدہ انہاں نے بولان دا صدقہ کرم فرما دیں دا محمود غزنوی نے کیا مڑو کتھے لبسی دا وہ کسے محل وچ لبسی دا کسے کوٹھی تے کار وچ لبسی دا ہو سکیا نا او تے ککھاں دی کلی وچ بھی ہو سکدا ہے او تے ہس روپ چ سکے نیڑے کون ہے ہو سکیا او بیٹھے چل دے گئے تے جا کے کیا سومنات دا مندر فتح نہیں ہوندا جنے اے بھی گوارا نہیں کیتا نکیڑی جی گلے واسطے ہاتھ چاواں اپنا جڑا جگہ لا کے درے ہوا نا انہاں کیا میرے کول ٹائم کوئی نہیں یار دیاں پہ گلاں کردا مصطفیٰ دا پہ ذکر کردا اللہ دی وحدانیت پہ بیان کردا میرا جگہ لئی وانج تے پا کے جو دل ہوئے مانگ لویں محمود آتا ہے میں کہے بھی عجیب منظر ہے وہ ایسا بھی نہیں گوارا کیتا ہاتھ چاواں آتا جگہ پا کے جو دل لی مانگ لویں محمود آکھیا گل وڈی ساری منگنی ہے اس کہا محمود آئے دی منصبی بعد وچ ہوئے گی محمود غزنوی آدھے نے جگہ پا لیا
اللہ دی بارگاہ چرز کیتا کہتے ہیں واحد دی قسم جی میں مکھن وچوں وال نکل دائے نا انج سومنات دا مندر میرے ہاتھ وچ آ گیا مندر فتح ہو گیا میں جھگا پھدیا تے اس سرکار دے غلام کول گیا تے جا کے میں انہاں کھدا او تیرا شکریہ مندر فتح ہو گیا ہے ہو سکیا اے 10 کا جگہ پا کے اللہ کو لو منگیا کی آئیا ہو سکیا مندر منگیا ہو سکیا واہ محمودہ اے دا مل کوئی نو گھتیا اونا کیا 5 روپیہ دا جگہ اے دا کیڑا مل ہا جڑا میں گھتنا ہا اونا کیا اے جگہ پا کے میں زہرا دے بابے دے درود پڑھ دا رہا مصطفیٰ دا ذکر کر دا رہا آدھن رب دی قسم آج اگر جگہ پا کے اللہ کو لو ساری خدائی منگے آئیں تے نبی دے غلام دی نسبت صدقہ اللہ عطا فرما اور جنہاں نے غلامہ دی نسبت آیا عالمیوں نا امامان اللہ کی نسبت عطا فرما دیتی ہے او ایسے جاتے آکے تذکرہ غوثیہ دیں اپنا کتاب دا نا تذکرۃ الاولیاء حضور فرید الدین عطار آپ اسے نسبت نو کیا حسن نال بیان کر دیں آپ پتہ نا جڑے ہتھاں وچ ہاتھ دینا ہے نا ہتھاں وچ کے دینا ہے بولو کے دین دیا سارے ہاتھ دین دیو نا کسی کو لو کلمہ پڑھے ہو سیدہ اس کلمے دا جناب علامہ صاحب آپ کیا جملہ ارشاد فرمان دین آدن حضرت مالک بن دینار بغداد شہر بچ آئے ایک بدبخت آجرہ رسول اللہ دی شانی مبارکہ نہیں مندہ انکاریہ گھٹانے دے چکران چاہ ہاں کلمہ گو لیکن گھٹانے دے چکران چاہ مالک بن دینار نے دینار مناظرہ کیتا وہ بھی عالمہ فیصلہ نہ ہو سکیا آپ نے مناظرے تو بعد فرمایا انہوں مبالہ نہ کر لیے ہو سکے تو میرا ہاتھ پھد میں تیرا ہاتھ پھد دا آگ بچ بڑھ بنجیے دو بے آگ بچ بڑے سڑیا کوئی بھی نہیں ایک بار بڑے کوئی نہیں سڑیا آگ اور تیز ہو گئی دوجی باری بڑے آگ اور جلائی گئی کوئی بھی نہیں سڑیا تیسری باری بھی نہیں سڑیا امام حسن بصری دا گزر ہو گیا مالک بن دینار شیخ نے قدم چ ڈگ کے آدھے شیخ آج عزت رسول واسطے میں کام کیتا ہے کرنا نہ اگ جلاندی نہیں پہ گستاخ رسول نو حضرت حسن بصری نے اگل خطاب کر کے فرمایا اوے کیوں نے ساڑ دی تیرا ساڑنا کام ہے وہ جیسا کہ اپنے غلام نے پوچھتے صحیح اے وردہ کمیں آکیا کمیں وردہ ہے ہو سکیا اے دا ہاتھ میرے ہاتھ وچ ہوندا ہے میں پھد کے وردہ اگ بولے ہو سکیا موڑے اندستے چھئی جلاتے نہیں جیڑا محبوب دیا غلامہ دے ہاتھ وچ ہاتھ دے چھڑے میں اگ گوارا نہیں کر دیو دے جسن بھی ساڑ دی پئی ہمیں فرما جائے جی نسبت سرکار نے غلامہ نہ لو ونجو دی کوئی مثل نہیں ہو سکتی اس نسبت نو عام نہ سمجھیا کر اجرا سنگ تیرا ہاتھ تھالا بن گیا اور یہ ہاتھ دین تو پہلو سوچ لمی اچھی تاج سارا دن اس وہم چ مبتلا سب تو بڑی بنیاد ہے وہ بنیاد کے کہ جدے نال تیرا تعلق پہ بندا ہے بے عمل ہوئے تو گزارا ہو سکتا ہے کہ نہیں بے ادب تے نہیں کیونکہ بے عمل نہ معافی ہو سکتی ہے بے ادب نہ معافی ہو سکتی جڑا سرکار دے اصحاب دا بے ادب ہے وہ بھی بے ادب جڑا رسول خدا دے آل دا بے ادب ہے لانتی وہ بھی بے ادب جڑا ازواج رسول دا بے ادب ہے او دے نال بھی ساڈا تعلق قائم رہ سکدا اللہ دا قرآن فرماندا ہے کہ گناہگار نو معافی ہو سکدی ہے بے ادب نو معافی ہو سکدی اوتھے تے اللہ دا انتا بتا اعمالکم وانتم لا تشعرون اللہ دا ہر شے دا میں الٹیمیٹم دینا بچ ون پر جدوں تو بے ادب ہو جاویں اللہ دا میں تینوں وارننگ بھی نہیں دیندا میں دا انتا بتا اعمالکم وانتم لا تشعرون اللہ دا میں تیرے عمل ضائع کر کے انج ضائع کردا تینوں خبر بھی نہ ہوندی پئی اور جنہ دی نسبت سرکار نال ہو ونجے ان آسان نہ کر دے ونجے او اے تے سونا چہرہ ہے نا گیسوئے مبارک اے تے زلفاں اے تے بڑیاں گلاں اے تے اے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نال ہیں تے وڈی گل ہے اے تے بہت وڈی گل ہے آ جڑا تیرے میرے متھے تے پسینہ نہیں آ جاندا اے جس محفل چ بیٹھے نا آداب ہے کہ اگر کسی دا سی بوسہ لین لگیے نا اگر بندہ سمجھدار ہوے کوشش کردا میں پسینہ صاف کر دوں کیوں پتہ میرا پسینہ ادھر لگا تو ناکارت ہوے گی یہ تیرے میرے پسینے دی نسبت ہے نا تے جن مصطفیٰ دے پسینے دی نسبت لب بن جائے سینہ دے دور دی گل جن فقط پسینے دی نسبت لب جائے سرکار دے غلامان انہاں کولوں پوچھیا گیا
کہ سرکار جدو مسجد نبی چو نکل کے مدینے دے مالیاں جاندیاں کیویں لبدے آؤ؟ انہاں کیا گرمی ہوئے آتے بالے سوکھے لبدے آؤ، کیویں لبدے؟ انہاں کہ جدو یار دے بدن تے پسینہ ہوندا نا ادن جس گلی چ مصطفیٰ لگ دین گلی آپ آدھی آئی ہے تو میرا مصطفیٰ گزر گیا اسی دفعہ. کیوں نہ کہ اس گلی چ انج کشبو ہوندی ہے جی انبر تے کستوری بھی کشبو ہو سکدی. انہاں نسبتاً قائم کر. اور آپ کے ایک میں عرض کرتا ان کچھ انج سمجھانا میں اپنوں آسان سمجھاں گا. حضور غوث پاک اس سے درجے تے آ کے بولے آپ نے کسی کہا میرے شیخ میں بیعت ہونا چاہنا کدی ہوا. آپ فرمایا کسی دی ہو بن جڑے میری طریقت وچ ہو سکے جی عمل ہویا بے عمل ہویا. آپ فرمایا دا پیر با عمل ہو سی. انہاں کہ جو دا پیر بھی بے عمل ہوئے فرمایا او دا پیر با عمل ہو سی. کیا جو دا پیر بھی بے عمل ہوئے 7 واری 6 واری یہ سوال کیتا 7ویں واری میرے شیخ دے چہرے تے جلال آ گیا. فرمایا کیوں گھبریا کھلیں یہ کوئی بھی با عمل نہ ہویا تے بغداد دا پیر تے با عمل ہے ہی نہ. فرما چلے یہ کوئی بھی کامل نہ ہویا تے میں کامل تے ایسی. اگر اجے بھی گل نو سوائی رہی تے رب دا قرآن آ دے وہ حضرت موسیٰ علیہ السلام اور خضر علیہ السلام دا سفر ویکھ لے وَقَانَ أَبُوهُمَا سَهْلِ. اللہ فرماندا ہے میں اور جدو دن دیوار کیتی گئی آکھے جی دے کے راز ہے فرمایا دی 7ویں پشت وچ کامل ولی آ. یہ بنی اسرائیل دی 7ویں پشت دے کامل ولی دا اللہ لحاظ کردا ہے. تے فرمایا گیا علماء امتی کا انبیاء بنی اسرائیل جیڑا مقام اللہ نے بنی اسرائیل دیاں نبیان عطا فرمایا ہے مصطفیٰ دے دردیاں تے ولیان اللہ عطا فرما دیتا سے. اس نسبت میں جو آگے اور فقط اتنا آپ اگے کر چھڑاؤں ایک نسبت دا اگر راز کچھ نہیں اے تیرے میرے کو اے بیٹھے ہیں اے بے جان ہے جدو مڈھا نالو پٹی ونجے درخت بے جان پتھر بے جان. کوئی بندہ کہ میں پتھر نو سزا دینی انہوں نے بے وقوفا اس طرح نقصان بھی کیڑا کیتا ہے ٹھڈا لویں تیری تامی مرضی ان چاہیں تامی تیری مرضی. یہ دیکھو تے اظہار تکلم ہی کوئی نہیں یہ تیرے میرے واسطے. پر جس پتھر دے بھی نسبت زہرا دے بابے نہ لو جی جی نسبت سرکار نہ لو اللہ پاک نے تے او دی نمازاں بغیر ویکھیوں اللہ فرماندا جا مصطفیٰ نے جنت عطا فرما دی. ہن سوچنے والی گل تے ہے تو اجے سوچیں دے کچھ نہیں سکدا وہ بندہ تے دور رہ گیا کریم تے چاہے تے پتھراں وچ جنت عطا فرما دے. او جڑا آج بھی اود پہاڑ ہے نا اود پہاڑ اور میں پیر جماعت علی شاہ صاحب دی اولاد وچ شہزادے ہاں انہوں نے ایک واقعہ سنایا. انہوں نے کہا ساڈا پیر بھائی آ کراچی تو مڑوں نے پتھراں دی نسبت دا کے اظہار ہے وہ آدھے او تو پہاڑ تے او پتھر چا لیا او دے گھر عجیب جا نا کشمکش تے دے گھر عجیب جی پکڑ شروع ہو گئی. او لے آیا او جڑا گلی چ رلدا پیا دھوتا اون کشبوواں لائیاں فریم بنوا کے گھر دا پتہ نہیں لگدا میرے گھر ماجرا کسی اہل نظر نو لے کے آیا. ادا گھر میرا ہر روز ڈے بائی ڈے تھلے جا رہا. اس بندے نے جدو اتنے بہ کے کشف کیتا اسے کہا تیرے گھر کوئی بد دعا دیندا ہے. اسے کہا کون بد دعا دیندا ہے میں تے نہیں پتہ. اسے کہا کسی عاشق نو دے محبوب دے بوئے تو جدا تے نہ کیتا. اسے کہا میں تے نہیں کیتا. اسے کہا دلیل کر. اسے کہا ایک باری او پہاڑ تو ایک پتھر چا کے لے کے آیا. اسے کہا اچھا. اسے کہا کتھے. اسے کہا چاہ کے لے کے آیا تو رکھ چھڑے ہے. اسے کہا کیوں چاہیے. اسے کہا رلدا پیا. اسے کہا کتھے پہ گلدا ہا. اسے کہا مدینے دی گلیاں. جسے کہا کملا جن مدینے دی گلیاں لبن انہوں رلن نہیں آکھیدا اللہ نے جہان دی بادشاہی عطا فرما دیتا. یہ نسبت یار دے بوئے دی گلی لب ان کون آکھے بھائی اس نو کون آکھدا بھائی رلدا پیا. اسے درجے دے نسبت تے میرا پیر قمر الدین سیالوی جن شیخ الاسلام دا درجہ ملے جی دا درجہ ہے سجی اکھ بند رکھ دیاں کھبی کھولی رکھ دیاں. کسی نے کہا حضور قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ کھبی کھولی رکھ دیو سجی بند رکھ دیو. جب وقت قریب آیا فرمایا جا راز کھول چھڑنا ماں کھبی دنیا واسطے رکھی ہے سجی مدنی دا مکھڑا ویکھنے واسطے رکھی ہے. حضور ہی ہونے دا ادھر اپنا کفن
حضور قمر الدین سیالوی اپنا کفن وقت جدو تعین ہو گیا خادم گیا فرمایا کفن لئی ونجی حضور کے کرنا ہے زمزم نال دھونا ہے فرمایا نہیں دھونا کی کرنا ہے فرمایا مسجد نبی میں جا کے کسی نلکے تے دھوما فرمایا نہیں دھونا حضور مڑ لے جانا تے لے آنا جہاز تے جھوٹا دینا ہے فرمایا نہیں مدینے دے کسی محلے وچ لگا ونجی باہر نکل کے کوئی شہر رسول دا کتا نظر آ ونجے او دے کے قمر الدین دا کفن پا چھڈی او دے پیر میرے کفن تے آ گئے تے جے قبر چ سوال ہویا تے آکساں اور کچھ بھی نہیں لے آیا مدنی دے شہر دے کتے دی نسبت لے کے آ گیا فقط اور مٹی اور تراب المدینہ شفاء لکل داء تے بڑا درجہ اے پیغام اے تے جا کے نسبت حضور غوث پاک دا دھوبی ہوے جدو دنیا تو وصال ہو بنی سوال ہوئے من ربو کا ما دینوں کا ہو سکیا جی میں غوث پاک دا دھوبی ہاں انہاں کیا ما دینوں انہاں کہا جی میں غوث پاک دا دھوبی ہاں اتے بانے والا ویکھ کے نظر پہ کردا ہے انہاں کیا سوال کیتا انہاں کیا تیرے تے سوال اور ہوندا ہے تو آدھا عبدالقادر دا میں انہاں کہتا بہتا گل بڑی جائی تے گئی جواب آیا جی کہ کریے فرمایا انہاں نال رلا چھڈو جنہاں دا دھوبی بن کے لگا پھردا اسی دا یہ چنگیاں نسبتاں اللہ بڑا درجہ عطا فرمایا اور اس نسبت چ منسلک ہو گئے مڑ نسبت دے راز جو محبوب کرے محب بھی کرتا ہے وہ وکری نہیں چھک دے وہ حضور غریب نواز خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ کسی کہ حضور نماز دے سجدہ بڑا طوالت کر دیو یہ دس کی اجر فرمایا ماں نہ سجدے دی طوالت دا پتہ ہے نہ نکے دا پتہ ہے نہ وڈے دا پتہ ہے حضور کیوں پھر لمبا کر دیو فرمایا ماں سنیا ہے کہ مصطفیٰ لمبے سجدے پسند بڑا کر دے ہوندے عبداللہ بن عمر سیدنا عمر فاروق دے شہزادے ہاتھ وچ گھوڑے دی مہار ہے ہوٹھ دی مہار ہے پیراں چ جُتی اتار چھڈی ہے عبداللہ بن عمر پیراں چ جُتی اتار چھڈی ہے تے جُتی اتار کے کنکر پیراں چ لگ کے زخم ہو گئے زبان تے درود و سلام پہ پڑھ دین مدینے دی گلیاں پھر دے پین کسی آکھیا ہے کہ پہ کرنا ہے اگے تو حدیث قرآن تے بیان کرنا ہے اجے کہ نظارہ ہے جُتی پیراں چو لتھی ہے پتھراں تے سنگراں نے تیرے پیر زخمی کر دیتے ہیں فرمایا آج میں یار نے قدمہ دی نسبت لبدا پھرتا انہاں کہ معاملہ انہاں کیا میں ایک واری ویکھی آئی ہیں جی محبوب دے ہاتھ میں جھوٹا سرکار اس گلی چو گزرے آن میں جُتی اتار کے تاں پہ جانا مت یار نے قدمہ ہوتے میرا بھی قدم آ جاوے فرما جا کسی عاشق دا روح عشق وچ بڑا کٹے اسے کہ مجھے کب ہوش تھی رکوع کی مجھے کب خبر تھی سجود کی تیرے نقش پاکی تلاش تھی کہ میں جھک رہا تھا نماز میں آقا یا رسول اللہ میری زندگی بھی عجیب ہے آقا یا رسول اللہ میری بندگی بھی عجیب ہے جہاں دیکھ لیا تیرا نقش پا میں نے وہیں کعبہ بنا لیا او جامی ونجے نہیں بنی دا نسبتاں دا اظہار ہے ہر کوئی چل کے آمدا ہے مسجد نبوی وچ وہ بھی جنا چل کے آیا جویں نا کچھ بھی منکا لال بھی منکا ہکو رنگ دوہاں دا جد سرافاں کول جاوے فرق ہزار کوہاں دا یہ انجے نہیں رابعہ بصری جدو کعبے وچ ونجن تو کیا اس مالک دے نال پیار دا اظہار ہے راہ وچ گدے تے سوارن گدا مر گیا دنیا کہ چل رابعہ سچ سامان تیرا چال نے فرمایا تو ٹر چلو میں کسی نال گل کرنی ہاتھ انچا کیتا ادن وہ کریمہ چنگا مالک ہے بھائی کی اکلی زنانی نے بلا کے دراج کھوتا بھی مار چھڑی اجے جملہ پہ بول دیا تو گدا اٹھ کے کھلو گیا انہاں کیا کی میں فرمایا میں بے نسبتی ناس میرے گل بچ محمد عربی دی غلامی علی نسبت اللہ تعالی عطا اللہ پاک دی بارگاہ چ التجا موضوع ملادا ان نسبت نال اللہ سورہ بل چ فرمانے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد اللہ دا شہر دی میں کدی بھی قسم نہ چاہندا او میں اس تو پہچاننا ہے تے میرے محمد دے قدم جے لگے ہو صلی اللہ علیہ وسلم جتے یار دے قدم لگن اللہ یہ قدم والی ذات دی قسم چاہندا ہے تے جتے مصطفیٰ دا چہرہ ہے اللہ نے او کے عالم بنا چھڑیا سی او کسے نے حسنین کریمین دی گل کیتی آئی تے او گل انج ہوئی
اس آخیا بھائی جناب جبرائیل امین کو تخیل عاشقاں دے ہوندے نا، اس آخیا میں جبرائیل امین کو پوچھیا بس سونا کے، اس آخیا سونا تے دور رہ گیا، جی سونے نے پیراں میں جتی آ گئی ہے، میں تو دا بھی اندازہ نہیں ہویا جن نالین آتے۔ انہاں کیا کیوں؟ انہاں کیا جدو براق لے کے گیا تے سونے میں جتی نالین اتارے ہاں تے میں پوچھے آئی سرکار جدو اتارے تے میں عرض کی تھی سونا کیوں اتار دیں؟ سرکار فرمایا میرا ویر موسیٰ بھی جدو میرے بھائی گئے آن کو تورتے جتیاں اتار کے نان گئے، فرمایا او کلیم اللہ ہان تسی حبیب اللہ ہو، او تے جتیاں لہانے دا حکم آ، اے تے جتیاں پوانے دا حکم آ گیا سیدھا۔ ہن نہ لینا پہلا دوجا چھیواں ستواں آسمان اتھو تک نہ لینا، ثم دنا فتدلا فکان قاب قوسین۔ ہن اوتھے اج تک کوئی نہیں دستا بھائی جڑی سدرۃ المنتہا تک تے جبریل دا جتیاں انہاں سرکار دے نالین پیراں وچ آن تے عاشق رک گیا، اس کہا جی دے نالین دا پتہ نہیں لگا، اس مصطفیٰ دے حسنین دا کیویں پتہ پیا لگدا اسی دفعہ اے تے پیراں وچ آئیاں تے اوتے آئے، اس اللہ دی بارگاہ چ التجا ہے، اللہ سن چنگیاں سنگاں چلن دی توفیق عطا فرمائے۔ اور اس نسبت دا ایک اظہار وے جڑے مدینہ گئے نا اللہ سارے تھان تے میں لے کے ونجیا کو آمین رمضان وچ میں اپنی نہ جناب اپنی پرسنل لگے میں عرض کی تھی اپنا میں سردیاں موسم بدلدا ہے تے میں انفیکشن ہوندا ہے، میرا ساہ اکھڑ جاتا میرا انہاں دناں چ بھی پرابلم ہے، میں ڈاکٹر صاحب کول گیا انہاں میں انہیلر دتا نال انہاں تاکید کیتی پہلا میرا سفر آ میں یونیورسٹی پڑھدا انہاں کیا ماسک نہ لویا، میں کیا کیوں؟ انہاں کہ جدوں مٹی پہ مڑ ساہ اکھڑ جاسی، میں کہ نہیں لاندا، میں پا لیا کراچی ساڈی وایا کراچی آئی، میرے ابا جی حضور نال آن، اسی اتھوں نکل کے مکہ پاک گئے، مکہ پاک بھی میں ارام بھی بنیا پائے لاواں تے میں تانگو بنیا 6-7 جڑے مکے لگا پھر جدوں ماسک اتارنا گرمی یا کوئی چیز آنی میری طبیعت خراب۔ 7 دن تو بعد دوسرا عشرہ شروع ہو گیا، میں شہر رسول چلا گیا۔ اجے میں یاد ہے اے صوفی برکت صاحب دے خادم آن، انہاں دے خلفاء وچوں نال آن، ابا جی حضور دے دوست آن، او تے میں کٹھے اگے بیٹھے ہاں، میں ماسک پائے ہوا جدو انہاں نعت لا کے تے گڈی روکی نا ہو سکے شاہ جی آلہ چھڈو، میں کہ یار مٹی اندر پوسی دی تے مڑ ساہ نہ اکھڑ ونجے، ہو سکے تھانوں کوئی نہیں پتا اے یار دی نسبت علی مٹی آ گئی ہے فرمایا۔ میں کہ مٹی تے ہے نا، مٹی اندر گئی تے پھر بیمار ہو ساں، ہو سکے پڑھیا کوئی نے تراب المدینہ شفاء لکل دائی، ہر مٹی مرض بناندی ہے، شہر رسول دی مٹی مرض مکاندی پئی اسی فرمایا۔ اس مٹی نہ لائے مقام عطا فرما، وہ تیار چلے آ جائے، سارا شہر شفا ہے، پھر اگے چل دے جاویے تھے وہ ایک نہ جائے اینک ساری ہے جتنا تھوڑا پنڈال ہے اس تے تھوڑی جی زیادہ ہوئے گی، اس جاتے دکم دکا 2 نفل پڑھنے انتظار چاہتے، میں تے ہونے بھی سودا ویکھیا ہے بندے 1000 ریال دے کے 2 نفل پڑھ دے پیا، پچھلے دنوں چوتھے لوگ پکڑے بھی گئے پڑھوانے والے، میں کیا ایتھے کے رولا ہے، میں بھی پہلی باری پتہ نہ بچپن ہا، میں کیا ایتھے کے رولا ہے، انہاں کیا ایتھے نفل پڑھیے نہ تے اللہ گناہ معاف کر کے تے جنت وچ سائیاں دی غلامی دا سنگ عطا فرما دیندا اس، میں کیا ہے زمین دا ٹوٹا، انہاں کہ چپ کر ونج شاہ زمین دا ٹوٹا نو اس جنت نالو 1000 گنا بہتر ہے، کتنے گنا بہتر ہے، او دسو کتنا گنا بہتر ہے۔ تفسیر احمدیہ ملا علی جیون آپ لکھتے پہل آپ فرمانے ایک مسئلہ بن گیا، علماء دے اندر 1000 عالم نے مکہ شریف کے اتفاق دے نال فتویٰ لکھیا، انہاں کے لکھیا، انہاں کیا ایک جنت آسمان تے جن اللہ دا قرآن فرماندا عند سدرۃ المنتہا عندہا جنت المأوا، ایک آسمان تے جنت ہے، ایک مصطفیٰ دے قدمہ وچ جنت، انہاں کیا درجہ کدہ وڈا ہے، انہاں کیا شہر رسول علی جنت دا درجہ وڈا ہے، انہاں کیا کیوں ہو سکے اس تو وڈا ہے کہ انہاں جے نبی دی نسبت ملی نہیں، اللہ ان مصطفیٰ دی نسبت عطا فرما دیتی، بدن مصطفیٰ نہیں، میرے مصطفیٰ دے جسم اطہر دے اتے ایک کفن مبارک ہے، کفن مبارک دے کپڑے دے نال مٹی جڑی لگ گئی وہ جنت 1000 گنا بہتر ہو گئی، جڑی کپڑے دے نال لگے وہ 1000 گنا بہتر ہو جاندی ہے، تے جڑا مصطفیٰ دے بدن دا حصہ ہوئے اللہ ان کے مقام عطا فرما دیتا، جلی میرے حضور جو علمت فرمان دی ہوندی ہیں جناب آپ فرمان دی جلی دنیا ریس کریں دی ڈھولے دی، جتھے
جتھے میرا مائی پب رکھدا تے جمدا سرو دا بوٹا آئی وہ مصطفیٰ نے قدمان بھی کوئی کہ سمجھے وہ رب دا حبیب وہ رب دا حبیب وہ کریم ہے وہ کریم ابن کریم ہے اس تو بڑا کوئی مہربان ہو سکتا بس آخری میرا جملہ ذہن وچ رکھ لو نماز پڑھی کر درود پڑھیا کر رزق حلال کھادا کر تے سرکار دے غلاماں نہ قبر چ ڈارے نہ انشاءاللہ حشر وچ ڈر ہوندا پیا سی بڑا سونا عقیدہ میں نا جی وہ دنیا تو انسان چلے جاندے نے وہ شبیر شاہ صاحب حافظ آبادیاں تے وہ بغیر دلیلاں تو کئی جٹکیاں گلاں چ گل مکا چھڑ دیاں وہ آدھن میں نے تھے حافظ آباد دا ایک مولوی کھلون نہ دیندا تو نہ کہنے تو سگنا قبر وچ کے ہو سیدھا آدھن حافظ آباد میاں نواز شریف آیا اس کنک وڑنی آئی افضل حسین تارڑ دی انہاں کہ جدوں کنک وڑنی آنا تو جدوں کالج وچ اٹھیا ہیلی کاپٹر انہاں کہ پتہ بھی آ ڈی سی بھائی ہیلی کاپٹر وچوں ایتھے اتر کے تے جھٹ ایک ڈی سی جائے تھے دفتر وچ جا کے سیدھا نواز شریف نے کولو تارڑ جانا ہے وہ دن ساڈا محلہ بھی ستھرا ہو گیا نالا کوئی دھکا کلونی بھی ستھری ہو گئی نالیاں میونسپل والے گلیاں پہ صاف کرن شبیر شاہ دن ممی نواز شریف والے جلد سے جانا تو اس مولوی بھی جانا قدرتی انہوں نے تقریر چ باقاعدہ ریکارڈنگ ہے آدن گڈی وچ اکٹھے بہ گئے آدن میرے دل وچ دلیل آئی میں کہ مولوی صاحب اج کے ماجرا ہے انہاں کہ فجر دا ساڈا محلہ صاف کر کے تے حکومتاں تھک گئیاں میں آکھیا کیوں تواڈے محلے چ نواز شریف آونا ہے اس کہ کملیا شاہ اس آونا کوئی نہیں اے بادشاہ دا اعزاز ہے جس شہر چ بادشاہ قدم رکھے او دے اعزاز واسطے سارا شہر صاف کیتا ویندا ہے شاوریا دن میں او دا ہاتھ پد لیا او میں کیا کملیا او کئی ارباں نواز شریف تے او دے در دا غلام بنا چھڑ دے تے جے نواز شریف آنا ہوئے تے سارا شہر صاف ہوندا ہے تے جس قبر وچ زہرا دے بابے نے آنا ہوئے اس قبر چ بچھو نہیں ہوندا محمد صدقہ اللہ جنت دی فضا عطا فرما دے میرے مصطفیٰ جو تو پہچان نہیں سکیا وہ کریم کیڈا کریم اوے تو تیرا گرایا ونجے ٹالی گرایاں دا تھانے لمکیا کھلاؤ میں تے پتہ ہوئے چودھری دا ہاتھ پوندا ہے تنجے اچھا بولدا ہے کیوں ہن پتہ لگ ونجے ہن پتہ لگ ونجے وہ میرا او فلانے تعلق والا مڑ چودھری محنت سماجت کر کے نا کچھ رعایت کرا لیندا ہے او کہ تیرے چودھری دا کتے ہاتھ پوندا ہے او کہ دارا برج حسنین کریمین کھلو کیا دین میرے نانے نال تعلق بنا لو کسی کہ تیرے نانے دا کتے ہاتھ پوندا ہے فرمایا دنیا تے کائنات مک جاندی ہے اجے کسی نے سمجھ نہیں آئی کہ زہرا دے بابے دا ہاتھ کتے پوندا ہے آکھیا کھلوتے زمین تے ہوندے تے ٹوٹے چند دے دو کر چھڑ ہوندے پنگوڑے وچ نو تے 14ویں دے چند نال کھیڈدے ہوندے او کریم رسول بس محبوب دا بن ون نماز پڑھی کر اب ماپیاں نہ تنگ کیتا کرو یہ کوئی نہ مذہب یہ ماں تیرے توکھی ہے پیو تیرے توکھ ہے وہ جویں دے بھی تیرے تے میں جناب نا پرسوں دی گل ہے چودھی بیلیو می میرے تاثر اور میں ایڈا آج تک جملہ کسی دنیا دار کولو نہیں سنے وہ ساڑھے ماسٹر اکرم صاحب نے انہاں دا بیٹا انم رضا اللہ اس بچے جنت عطا فرمائے ساڑھا نسبتاً منسلک بھی ایف ایس سی دا سٹوڈنٹ کینسر نال فوت ہو گیا میں وہ کل شریف تے گیا تے ماسٹر اکرم صاحب بیٹھے انہوں نے پیر دے وچ پرابلم ہے ساڑھے بڑے پیارے نیک آج امام مسجد نے ٹھٹی شاہ محمد انس میں وہ اپنا بیٹا بڑا جملہ میں نہیں سنیا ماسٹر اکرم صاحب جدو بیٹھے ہیں تے میں ملے تے اٹھ کے مل کے نہ تے رو پے ہن گل توجہ نال سنی اگر کسی دا پتر ہے ماپیاں دا پیو تے ماں شے کیڑی شے دا نام ہے رو کے میرا ہاتھ چوم کے دن شاہ جی 4 مہینے بعد پیراں چ جُتی لائی ہے کتنے مہینے بعد بولو یار کتنے مہینے بعد میں کہ استاد جی خیر آئی وہ رو کے دا شاہ جی پتر کینسر دا مریض آ اسے کہ رب دی قسم ہے راتی لیٹ دا آس تے جُتی پیراں چ پا کے لیٹ دا آس میں بھی تے دی ماں بھی میں کہ کیوں اسے کہ دل وچ دلیل ہوندی آئی جے پتر نہ درد ہویا تے متے صد مارے تے جُتی پانے وچ لیٹ نہ ہو ونجے باپ تے ماں ہوئے کہ جڑے راتی جُتی نہیں پیراں چ لاندے متے پتر صد مارے تے جُتی لانے او دی درد دا احساس نہ بڑھ ونجے وہ جڑا لا تعداد ماما نال بالا پیار کردا ہے او تیرے واسطے کیڈا کریم ہے او دے نال تعلق بنا جڑا عہدہ ہوئے ونجے کسی اگے جھک سکدا
اے دنیا 4 دن دی ماں نہ دکھی کیتا کر، باپ نو نہ دکھی کیتا کر. او دا کوئی پیر نہیں، او کسے دا مرید نہیں جی دا باپ راضی نہیں، جی دی ماں راضی نہیں. کیونکہ کائنات دا سب پیران دا، سب نبیان دا بھی پیر میرا مصطفیٰ ہے. آپ نے واضح فرما دیتا ہے بہت منہ چو کلمے نہیں مردی واری نکلدا جن پیو تے ماں دعا نہ عطا فرما دیتی ہو. مردی واری کلمہ پڑھنا ہے وہ کیوں گھابر دے ہو کو ماڑی پڑھنا ہے انشاءاللہ تعالی. مڑ ماں پیاں دی دعا کیتی انہاں دی خدمت کیتی. جدو خوش ہو کے تیری تھپڑی مار کے کیوں نہ جا میں ماں گناہگار بھی ہوئی، جس دن ماں تیری تھپکی مار گیا کہنا جا تین اللہ والا ولی کر سیدھا، میں یقین نالا دو دی دعا دا صدقہ اللہ تین ولایت بھی انشاءاللہ عطا فرما دیندا. کیونکہ اللہ دے بندے آدن 70 ایک ولی نظر کرے 100 سال دی بے ریا عبادت نال مسافت والی طے ہوندی ہے. تے آدن 70 ولی سجدے وچ پے ہون تے ماں دی کرم دی ایک نظر دے برابر ہونا دی دعا اثر نہیں کر دی پئی ہوندی. کس وہم چ مبتلا سارا دن علی علی کردا ہے ماں تیری تنگ ہے، سارا دن حسین حسین کردا ہے ماں تیری تنگ ہے. تیرا باپ تنگ، کیڑے تیرے حسین نال تعلق ہے، کیڑا تیرے علی نال تعلق ہے؟ علی علی بے ہدایتے نہیں ہو سکتے، حسین والے بے ہدایتے نہیں ہو سکتے. حسین تے او گرو نانک جی آکھ کے گیا ہے او حسین حسین کر دیاں تے نال والے آ گیا او سکیا بابا تم ہی حسین دا نوکر ہیں. او سکیا پترا جیڑا با ضمیر ہاری حسین دا نوکر بن کے آیا سی. آج تو وعدہ کر دیو ماں پہ راضی کرساں انشاءاللہ. او یار مہربانی کر دیو انشاءاللہ تعالی بفضل خدا انشاءاللہ. بس ماں دے قدم چوم اے دوبارہ جنت نو لبنی جے ٹر گئی تھے. بیلیو می میں پچھلے 4 مہینے میں کوئی دن بھی نہیں میری ماں بیمار آئی، میں انزائٹی وچ خود چلا گیا. میں تے تجسس دا شکار الحمدللہ سیدہ پاک دا صدقہ اللہ تیرے اندر شوق عطا فرماوے. کائنات دا جیڑا حسین رشتہ ہے کوئی رشتہ نہیں ہو سکتا. بھاویں تیرا پیر چوکھے بھی شعر پڑھدا ہے، بھاویں تیرا پیر بالے بھی سجدے کردا ہے، بھاویں تیرا پیر بالیاں بھی تہجداں پڑھدا ہے، وہ تیرے واسطے کچھ بھی نہیں کر سکتا جے تیری ماں تیرے واسطے دعا نہ کر دی ہوئے. بیت دا تعلق ادو مضبوط ہے جدو تیرا رشتہ گھر مضبوط ہو گئی. میں گمان دا شکار ہے. 1,00,000 روپیہ پیر نو دے چھڑ تے جے ماں نے کمیز نہ لے کے دے سکے. میں میرے بچے ہے میرے نال بچے آن ماں بڑا کریم رشتہ جے. میں اپنا پرسنل ایکسپیرینس ارز کردا ہوں. میں مڈ رانجا تو اگے نکلیا، میں نکلیا تے ایک مائی سردیاں دا موسم ہوئے پچھلے سال دی گل، ہاتھوں دے وی لاٹھی، سردی بہت زیادہ، زمین تے پتھر کنکر نکے نکے، ماں دے پیراں جُتی بھی کوئی نہیں. اور میں مڈ تو اگے نکلیا تے مائی چلدی ونجے. میں عزیز اپنے ڈرائیور ظفر نو کہا روک بریک مار، اس بریک مار. میں شیشہ تھلے کیتا جو توفیق آئی میں کٹ کے دیتے. اس ماں نے میرا ہاتھ پیچھے کر چھڑیا. میں کیا کیوں؟ اسے کہا بچے میں تیرے کو لے لواں نا. میں کہا تیرے کو کپڑے کوئی نہیں. اسے کہا جو بھی نہیں میں اپنا تن تے دکھی کر سکدیاں پتر دا سر نیواں کر سکدی. اسے کہا متے جوگا کہ تیری ماں منگدی پھر دی. میں کہا واہ مائے تیرا نے عمل بدل کوئی نہیں، تو پیران دی تکلیف تے برداشت کر لیا جی. وہ دا احساس پہ کر دیں گے. اور تیرا باپ آدھے باپ دی مثال ہے جی میں سایہ دار. اور بعض آج کل یہ آکھیا جاندہ رسول اللہ نے ارشاد فرمایا سن دیں تو جنت ماں دے قدموں دے تھلے. فرمایا ماں راضی ہوئے تے جنت مل دیئے، باپ راضی ہوئے تے جنت آلے دی طلب مل جاندی ہو سی دی. آج تو وعدہ کر دیو انشاءاللہ تعالی. آج دا پیغام میں وعدہ کر دیو انشاءاللہ تعالی. اللہ توفیق عطا. ایک وعدہ سی دروشی پڑھنا انشاءاللہ کم از کم 5 باری. کتنی باری اپنی اپنا ذہن ہے. کوئی آکسن شاہ جی 5 پکڑ دیں 4 دا نا نہیں لیں دے. وہ 4 دی بھی گل 5 نالی بن دی ہے انشاءاللہ تعالی. لیکن اپنی اپنا ہر دا مزاج 5 باری کم از کم پڑھی عمر حسنین کریم علی نسبت بھی مل جا سکیا. اے تے بھول کے بھی کو پڑھی تے مردی واری اللہ جنت عطا فرما دیندا انشاءاللہ. اللہ سلامت تھا رکھے. تسی بڑی محبت آ
تسی بڑے پیار والے اور وقتاں والے ہو، اور جڑے میرے جا نکمے دی اتنی گفتگو سن لئی ہے، اللہ تعالیٰ سلامت رکھے۔ انشاءاللہ نماز پڑھی کرو، اسی بڑے کریم دے غلام ہاں۔ اور یار اس تو بڑا بھی کوئی مڑو گل تھوڑا میرا بھی وقت سرکار سیدنا علی اور مرتضیٰ فرمانے جب محبوب پاک ظاہراً پردہ فرما رہے ہیں، دو لفظ میری محبوب دی زبان تے ہیں، اور میں علی میری طرف پیغام دیویں میری امت دو کم کر لوے، اگو انہاں کی فکر نہ کرن، اللہ دا محبوب وعدہ کردا ہے اللہ مردی واری ایمان بھی دیسی تے جنت بھی عطا فرما سی۔ محبوب کہڑا فرمایا کہ انہاں نے کہا نماز نہ چھڈن تے دوجا غریب تے ظلم نہ کرن، ایک نماز نہ چھڈن دوجا غریب ہوتے، یہ دا مطلب کریم ایڈا ہے کہ دنیا تو پڑھدیاں فرمانیاں بھی غریباں واسطے بھلا سوچ دے۔ اللہ تھوڑی میری حاضری قبول فرما لے۔ بھائی زکا اللہ یہ دے سنگی، یہ بڑا مسکین آدمی، بیلیو می، میں دو بچے، ایک ہے تے ایک کو ساڈا صدیے کہ نہ دا نارو والا، انہاں دی محفل تے ہوندی میں درود پڑھدا ہوں، کیونکہ میں یقین ہوندا ہے جناب میرا ایک مسلم شیخ ہے، ہن دربار شریف ہوندا ہے، غلام محمد دا نام ہے، مسبب ہے، میرے ابا جی دی عمر دا ہے یار، میں اب بچے بیٹھے آج تک ایڈا وڈا جملہ کسی وہ میرا بیعت ہویا، وہ دی عمر 80 سال ہے، علامہ صاحب اس میں 100 روپیہ کے دو کٹ دیتا، جب کٹ کے دیتے میں کہا بابا رہن دے، وہ دی اکھاں چترو آ گیا تو اس میری مٹ گھٹ کے اسے کہا شاہ جی ہے 200 پر ہے حلال دا، ہے 200 پر ہے حلال دا، میں وہ 200 محفوظ کر چلے، میں کہ ایڈا دعویٰ گیا کسے مائی دلال نہیں کیتا وہ میں حلال دا پیدا، ہاں اللہ تعالیٰ رزق میں تین میں حلال عطا فرما دے۔ اللہ ساڑی یہ میلاد ہے، یہ تو تے میں آج پیغام ماد ہے، آج کیڈی کرم ہو سیدھا تے سیدہ زہرا دا بابا تیرے تے میرے تے راضی ہو سن، جے تیری ماں رنجے تے تو ستی پہ ماں دے پیر چوم کے آکھیں اماں حسنین کریمین دی ماں فاطمہ بنت محمد صدقہ معافی عطا فرما۔ آج معافیوں دے کول مانگ کے تے ویکھ، یہ کل تو تیرے کم ڈکی بھی ہوئے نہ ٹورے تے میں حسنین نو گرے بان تو آگے پتہ لگے۔ اللہ تیری میری حاضری قبول فرما لے، یار زندہ صحبت باقی، اللہ آپ نو سلامت رکھے۔ اے ویکھاں اے کس مستان علی شاہ انہاں دے بچے ہیں، ہے ہی فرق، کوئی ہے پتر، میں سارا لوکڑا ٹالی گرایا دی ویکھیے، میں اوتھے بڑے بڑے دارے ویکھے ایک بلب بھی نہیں بلدا پیا، اے دے نیتا کے بال جاندے ہو، یہ کیا تعلق ہے؟ صبغت اللہ ومن نقصن من اللہ صبغت۔ ایتھے میاں صاحب فرمایا نا کچا رنگ للاری والا چڑھدا لیندا رہندا، عشق تیرے دا رنگ محمد چڑھیا نہیں ہو لیندا۔ فرمانے کدھر گئے او وقت پرانے، کدھر گئیاں او گھڑیاں، کدھر گئے سلیمان پیغمبر، کدھر گئیاں او پریاں، آل اولاد تیری دا منگتا میں کنگال زیانی، پاؤ خیر محمد تائیں صدقہ شاہ جیلانی۔ گھر صدا انہاں دے آباد نہیں جنہاں دے گھراں چ رسول اللہ دی غلامی آ گئی انشاءاللہ تعالی، او گھر صدا سلامت۔ اور حاکم وقت، حاکم وقت منگتے بن جاندے، محبوب دا غلام منگتا بن سکدا۔ اور میں تے عزیز القدر کو اپنا عیب بھی دسنا چاہیے، بے انتہا عیب نے۔ میں نے ایک شاہ صاحب ملے ہیں مدینہ شریف، وہ بڑے حضوری ہیں، انہیں ایک بچے توجہ تو کرنی، آج ساڑھے سیدہ واسطے بھی جملہ ہے، ساڑھے بھی ضمیر زندہ نہیں رہے۔ وہ میں نے شاہ جی تقریر کر دے ہو، میں کہ کرداں، اسے کہا بندے پیسے سٹ دے جے، میں کہ سٹ دیں، اسے کہا چاندے ہو، میں کہ چانا، اس میرا ہاتھ پاد لیا، اسے کہا سیدہ زہرا دے پتر ڈھٹا نہیں چاندے، ڈھٹے ہوئے نہ چاہے کرو، اے گھر دینے والا ہے گھر چونے والا۔ سیدوں میں ڈھٹے چانے شروع کر دیتے، پیراں وچ پہ چانے شروع کر دیتے، اے گھر تے ایڈا وڈا گھر آ کو مدینے میں چلدا ہویا سائل ہوئے آکے اودے کولو خیر لینا ہے جیڑا میرے اے کم پورے کرے۔ انہاں کہ تیرے کم کی، اسے کہ پہلا کم قرض بڑا ہے، دوجا کم بچے جوان نو، تیجا کم کاروبار بنانا ہے، چوتھا کم گھر بنانا ہے، چورے ڈیمانڈ آگے رکھدا۔ انہاں سارے آگے تیری گڑی کون چاہے، کسے کے کسے نہیں چانی ہے، چانی ہے تلی دے پتر ہی چاندے پہ ہو سن۔ انہاں کہ کدے انہاں کہ امام حسن مجتبہ کل گل، امام حسن پاک کو چلا، اے تھے گل اجمین دس، امام حسن مجتبہ کل جدو گیا،
ایتھے ساڈے میں اپنی ذات دی گل کردا میرے بھاویں جیب چ 5 روپے ہون کوئی منگتا کہ نا شاہ جی کچھ دی بھی آئے ایڈا میرا جگرا یا کسی دا کام نہیں کردا بندہ پرس کٹ کے آکھیا لے تے جے کو منگتا کہ روٹی چاہی دیئے تے بندہ کہ جا او مٹی آٹے والی وچوں جنہ مرضی لے لے ایڈا جگرے کسی دا نہیں کوئی آکے دانے چاہی دین بندہ کہ جا بھڑولے دا این کھول لے جتنے دل نہیں لے لے منگتے جدو سوال کیتا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا شہزادہ جوبن وچ آ گیا خوش ہو کے فرماندے نا یہ تے تیری ڈیمانڈ ہے تے ایک میری بھی ڈیمانڈ ہے اسے کہ ڈیمانڈ ہے فرمایا کھول چھڑ خزانے دے بوئے تیرا ہاتھ ڈکدا کوئی نہیں جا جتنا مرضی ہے چال ہے فرمایا گیا اندر سرے دی چادر لائی لا کے سونا جوڑن لگ پیا چاندی جوڑن لگ پیا ہیرے جوڑن لگ پیا جواہرات جوڑن لگ پیا سب قیمتی نگان رکھ کے تے گرڑی بھر لئی جدو گرڑی بھر لئی چاوے تے چیوے نا وقت گزر گیا امام حسن فرمان خادم نو ویکھ تے سی جڑا اندر گیا یا کے پہ کردا ہے وہ ہستا آیا اس کہا کریمہ کے کرنا گرڑی چاندا ہے مڑ منہ پرنے ڈھاندا ہے پھر چاندا ہے پھر ڈھاندا ہے فرمایا سی کسی دکھ تے نہیں دینا جا تکڑا جا مدینے جو ایک خادم خرید میرے کو روپیے لے کے او دے سر تے گرڑی چا کے کائنات نو دس چھڑ پر جنہ کو بھارا نہ چیندا پیا ہوئے انہاں دا بھارا محمد عربی دے پتر چا لیندے ہو سر وہ سر تے چا ہو گیا وہ جا کے اس پہ رقم کیتا قرضہ اتارے پھر اس کے کیتا گھر بنایا پھر اس کے کیتا بچیاں دی شادیاں کیتیاں پھر اس کے کیتا کاروبار بنایا سارے کم کر کے اس کو ڈھیر سارا رزق بچ گیا اس پھر گرڈی بنی میرے امام دے بوئے تھے فرمایا کے لے کے آئے ہیں اس کہا جیڑا تساں دتا بچ گیا ہے ہٹان آیا فرمایا ایک ایک کر دیں تین نہیں پتا علی دیاں پتران دا اے جڑا دے چھڑن مڑ واپس لیندے نہیں اس کہا کہ کراں واد ہوئے اور میں جا مدینے دے بازار چے کھلو کے ونڈ چھڑ او جدو ونڈ دا پیا ہا او نہ کہ پرسوں لینے جڑا پندا پھردا ہے اس کہا گل لا کے کوچی کملی نو لجپال نے کرم کما چھڑیا سن پننا نہ پیا در در تو ایسا خیر نبی دیاں پتران با چھڑیا تک پن دا آس جدو تک اینا کولو نائی منگیا انہوں نبی دے پتران کولو پن لیا ایک گھارو گھارے ایک گھار ڈٹھے چانے والا نہیں دعا کرو اللہ سانوی ہدایت عطا فرمائے تجھے دینے والے دینے ہی ہوندے تے رکھ چھڈن کرن سٹ دے پین تے سیداں دے نال دو دو درویش نو گڑڑیاں بھر کے لئی جاندے نہیں دعا کرو اللہ سانوی و غیرت عطا فرمائے اور میں تے اپنا اللہ لون میں فرضاً 3 بار ہر ایک نو منع کردا ہوں اس تو بعد پھر اور بیلیو می میرا خدا گواہ ہے میرا چنگے پاسے وضو ہے اب چہرہ ہے میں ایک دے سفر تو بغیر وہ زندگی وچ من یاد ہے ہاں ذہن چ دلیل لازم ہوندی ہے لیکن جناب سیدہ پاک دے نالین دا صدقہ تے میری ماں دا صدقہ میں اج تک سفر کدی پیسے دے مقصود واسطے نہیں کیتا اور اللہ دی بارگاہ چلت جائے یا اللہ جدوں تک تیرے محبوب دے غلام جیون انہاں کسی دا محتاج نہ کریں گنبد خضرا تو خیر عطا فرما دے میرا محترم اے دنیا تے عارضی جا سوال ہے اللہ تیرے میرے سفر چو خیر و برکت عطا فرما اور او اے بچہ علی آنا میں کیا علی او صدی کردا کہ جناب نو میں ملا ساندا او صدی نہ ہے نا او کہ نارو والا لا وہ میں کیا کہ کردا ہے او جگہ جی سارا سال پندا ہے تے پن کے روپیہ اکٹھے کردا ہے تے سالے بعد نبی دا میلاد کرا چھڑدا ہے میں کہ امیر تے اے نا اے امیر ہے نا جڑا جھولی پھیلا کے اکٹھا کردا ہے مڑ جھولی چکاں دی جھولی چ پا چھڑدا ہے اللہ خلق خیر فرمائے اللہ بھلا فرمائے وعدہ کر دے ماں پہ راضی کرساں انشاءاللہ تعالی پکا وعدہ ہو گیا جنے والا جی میں وعدے نال زنانی نال وعدہ کر کے چھڈیا نہیں نا اج اپنے رب نو راضی کرن واسطے انہاں راضی کر لے انشاءاللہ اللہ تیرے میرے واسطے فضل فرماوے مردی واری کلمہ عطا فرماوے او سونا جنا ہوئی ہوندا ہے جدی قبر تے کم از کم دیوا تے بلدے ہی رہے اتنا تے کریم کرم کرے اور میرا بھائی علی شاہ اجے جوانی دی عمر وچ اس بڑا کچھ حاصل کیتا وہ کل کے آئے تھے لیکن اللہ دی قبر روشن فرمائی ایک قبر روشن یاد رکھ لویں مالو زر نال نہیں ہوندی مدینے والے دی نوکری نال ہوندی انشاءاللہ اللہ بھلی فرمائے اللہ بھلی فرمائے داتا صاحب داتا جو نہ رکھ بھی بیار
ایک ہی آخیا میں ہزار داتا، وہ ہزار داتا والا بادشاہ حق میں وقت تھا، آپ نے ایک ہی بندے روٹی کھوانی، اس ہزار نہ کھوانی، آپ ٹکا دینا، اس ہزار ٹکے دینے، گلاں پیڑاں تے بج کھلیاں بندے آ کے لے داتا صاحب ساڈا تے ایڈا سبب بھی نہیں، فرمایا کیوں ماڑے پم دیو، میرے سبب جیڈا بھی کسی دا سبب ہے؟ اسے کہ نہیں جی، فرمایا کیوں؟ انہاں کیوں تے جی پورے ہندوستان دا بادشاہ ہے، فرمایا جدا میں غلام ہاں او دے واسطے سارا کچھ بڑے ہے، فرمایا چل انہاں کیوں دینا ہزار داتا ہے، فرمایا کوڑا ہے کم مک جاسی، غلام آ گیا جی کہ میں مک سی ڈھیر سارا مالک ہے، فرمایا آپ داتا بڑے ہے، میں بنیا نہیں، میں نے سونے بنایا ہے، فرمایا جن سرکار داتا بنان مڑ دا دینا رک سکدا۔ اور راتی بھی پچھلی ونجی دا نا، پچھلی راتی جمعرات والے دن کئی باری حاضر ہو بھی دے، ہن تے بلکہ گھٹ ہونا، جدوں میں یونیورسٹی پڑھدا شاید کو جمعرات گزتی نہ راتی 3-4 بجے نا، او جڑے آ دن او دوسرا موتی چور دے لڈو، انہاں موتی چور دیاں لڈوواں وچ نا مو ڈرائی فروٹ اخروٹ بادام اے شوق والے منیاں ڈھیر سارے پوا کے نا منا دے صاحب داتا دے دربار تے جڑے ہوندے نے انہاں دی جھولیاں وچ رکھ دے ہوندے، میں کہ واہ داتا تو سچا ہے، جنہاں داتا مصطفیٰ بناوے، جڑا ایک لڈو لین اوکھا ہوندا ہے داتا دے بوئے تے رلدے پھردے ہوندے نے، فرمایا یہ دیکھو اللہ تعالی میں سب نے سلامتی عطا فرمائے، میں ناچیز تو لفظی مانوی کوئی غلطی ہوئی ہوئے اللہ معافی عطا فرماوے، کسی دی دل لزاری ہوئے اللہ اس دی میں معافی عطا فرماوے، سارے احباب دعا خیر فرماؤ، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم صلی علیہ، اللہم صلی علی سیدنا محمد و آلہ و اطرتہ بعداد کل معلوم لک، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب علیہ، یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم برحمتک استغیث۔ مالک سب دی حاضری قبول فرما لے، مالک ساڈے سنگی جڑے تشریف لے کے آئے، اگر کوئی بے اولاد ہے تو مولا ان اولاد عطا فرما دے، کوئی بے روزگار ہے تو مولا ان روزگار عطا فرما، اگر کسی دی بیٹی جوان ہے مالک پریشان ہے دے فرض دے معاملے چ، محبوب پاک دی نگاہ کرم دا صدقہ بہتر اسباب پیدا فرما، دین دنیا وقت عطا فرما، کالا کالا رسول اللہ دیاں صداواں سنجاری کرن دی توفیق عطا فرما، قرآن دی محبت عطا فرما، صاحب قرآن دی محبت عطا فرما، مالک مردی وری کلمہ عطا فرما، جناب ملکہ کونین پاک دا صدقہ ہر دی دے سر تے عزت علی چادر عطا فرما، مالک تعصب ایک دوجے تو نفرت کٹ کے محبت عطا فرما، محبت عطا فرما، پیار عطا فرما، عملان دا تکبر کٹ کے عاجزی عطا فرما، مالک ہر دا بھلا، ہر دی خیر، ہر دی عزت دی سلامتی، زندگی سونی پیار علی، جدو آخری ویلا ہوئے زبان تے جاری ہوئے لا الہ الا اللہ محمد